میرے دو چھوٹے چھوٹے بچے نے اج دل دل گزرے بچے ماں دا دودھ نہیں پیتا سنیا جی آزادی دے دے میں وعدہ کرنی بچیاں نو دودھ پلا کے شام تو پہلے آ جاواں گی میرے نبی نے ہرنی دا پیر کھولیا ہرنی چھلانگا مار دی لگی جا رہی فرمایا ذرا ٹھہر جاؤ اپنا پیر میرے نبی نے پھندے چ رکھے آؤ فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں گا ہرنی چھلانگا مار دی لگی جا رہی ادھر یہودی آ گیا کہنے لگا محمد میرا شکار کتھے ہی فرمایا آن لگی جا رہی کہنے لگا کیوں چھڑایا ہی فرمایا صبر کر شام سے پہلے آ جائے گی کہنے لگا پھدیاں جو نکلے شکار کدے واپس نہیں آئے فرمایا ٹھہر جاؤ نبی نال وعدہ کر کے گئی ادھر ہرنی جڑے ویلے گار دے دروازے چ پہنچی بچیاں نے ماں نوں جفا ماریا کہنے لگی وے جلدی کرو